السلام علیکم۔ میں کجھ عرصے توں نوٹ کیتا ہے کہ میثم کھوکھر صاحب دے کلام نوں عوام تھوڑا جیہا سمجھ نہیں سکی۔ میثم کھوکھر اس عصر دا بہت بڑا شاعر ہے اور بہت جناب نا ڈیرے دار شاعر۔ ویڈیو اینڈ تائیں ویکھیا ہے تاں تہانوں پتہ لگسی، میں پروو کرساں انشاءاللہ۔ میثم کھوکھر اور مہر الطاف بھروانہ، انہاں دے وچ بیسیکلی اک تھوڑا جیہا فرق ہے، میں جناب نوں دسدا انشاءاللہ۔ میثم کھوکھر صاحب جدوں وائرل ہوئے، جدوں پیڑے چ آئے، جناب دیاں بڑیاں دھماں پئیاں، ادوں مہر الطاف صاحب اک دوہڑا لکھیا کہ توں عاجز بن، ہمتال نہ بن، سارا ملک تیرا محتاج تاں نہیں۔ اوقات دے مہنے بیلیاں نوں میرے دیس دا سجن رواج تاں نہیں۔ اور بختاں دے جھوٹن چار دیہاڑے، سدا راہنا تیں دا راج تاں نہیں۔ نفرت دے خطبے دے دے کے نویں نسل دا بدل مزاج تاں نہیں۔ اچھا، ایہہ مہر الطاف بھروانہ صاحب میثم کھوکھر نوں ڈیڈیکیٹ کر کے اک دوہڑا لکھیا۔ الطاف بھروانہ صاحب کر سکدے ہن، کسے دی وی تصحیح کر سکدے ہن۔ ایہہ اصلاحیہ دوہڑا ہی، میری وی اصلاح کر سکدے، کسے وی، کیونکہ استاد شاعر ہن، کسے دی وی اصلاح کر سکدے ہن۔ اسے دے نال اک ہور میرے خیال دے مطابق اسے پس منظر تے مہر الطاف بھروانہ صاحب لکھیا کہ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جوہ دیا نویاں سائیاں، میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ تے توں قدر الطاف دا کی جانے، تیرے ہوئیاں مگر خدائیاں، سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کری دے لگ۔ اچھا، اس سارے تنازعے توں پہلوں مہر الطاف صاحب دا اک بہت فیمس دوہڑا ہی کہ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیاں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیاں۔ اور دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیاں۔ اچھا، ایہدی ریپلائی وچ میثم کھوکھر صاحب ہک دوہڑا لکھیا۔ اوہ ہن حالیہ، میرے خیال دے وچ میثم صاحب تھوڑا جیہا نا اینوں ادب نوں ملحوظ خاطر نہیں رکھیا۔ استاد نہ ہوویں، میں شاعر نہیں ہاں، مینوں اک ذوق ہے شاعری نال۔ تے استاد اگر نہیں وی تاں میں مہر الطاف صاحب نوں جدوں ملیا گوڈی ہتھ لایا ہے اور استاد محترم کر کے بلایا۔ استاد نہ وی ہووے کوئی تاں سینئر نا ساڈی فیلڈ دا، اوندا ادب واجب۔ مہر الطاف بھروانہ صاحب دے دوہڑے دا آخری مصرعہ ہی کہ توں تاں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیاں۔ ایندے جواب دے وچ میثم کھوکھر صاحب اک دوہڑا لکھیا کہ جتھے شینہہ نہ ہوون، گدڑ عموماً مل بہندے اچیاں جائیں ہن۔ جیندے پلے میثم کجھ نہیں ہوندا، او اتاں ڈھیر کریندے باہیں ہن۔ اور جٹ راٹھاں ظرف توں چپ کے کیتی، جٹ پھیریاں فقط نگاہیں ہن۔ کجھ راہکاں نوں خوش فہمی ہوئی اے، کجھ راہکاں نوں خوش فہمی بن گئی جو او ساندل بار دے سائیں ہن۔ کجھ راہکاں نوں خوش فہمی بن گئی جو او ساندل بار دے سائیں ہن۔ اچھا، ایندے وچ نا میرے حساب نال کجھ حروف مینوں ناگوار گزرے، انہاں نوں نہ گزرے ہوسن۔ بہرحال، ہک ہن آخری تے حتمی فیصلہ کن دوہڑا میثم صاحب دا ہی ہے۔ ہن ایہدے وچ نا میثم صاحب پتہ نہیں ایہہ دوہڑا لکھ کے بھل گیا یا کی مسئلہ بنیا۔ بہرحال، اس دے وچ ایہہ ساری ستھ میثم کھوکھر صاحب آپ ہی بن چھڈی۔ ایہہ جیہڑا رولا بنیا ہویا ہے نا، ایہہ ساری ستھ میثم کھوکھر دے اس دوہڑے ہی بجدی پئی ہے۔ ایہہ چیک کریا۔ میثم کھوکھر صاحب لکھدے ہن کہ اسے وجہ توں میں آہنا میثم کھوکھر اک حق دا شاعر ہے، اک جہادی شاعر ہے، اک ڈیرے دار شاعر ہے۔ آ ہن دوہڑا چیک کریا جناب۔ میثم صاحب لکھدے ہن کہ سگ پاٹ ویندے نیں اوقات توں ودھ کے، میرا سجن مریندے سد نہیں۔ کوئی مت دیوے اوہنوں پلے بنھیے، انہاں کان سچیندا بد نہیں۔ جیہڑی مہر الطاف بھروانہ صاحب مت دتی ہے، کوئی مت دے دے اوہنوں پلے بنھیے۔ انہاں کان سچیندا بد نہیں، تے ہن پدیاں ہی سانوں مشورے دیون۔ ایہہ وی میثم بالکل حد نہیں، نالائقاں نوں ایہہ کون دسے، پیوواں نال مچیندے قد نہیں۔ میثم کھوکھر اک ڈیرے دار شاعر اے، ایس ڈوہڑے چ اوسے ساری ستھ بھن چھڈی ہوئی۔